تک وضو نہیں کرتے، لفظ جب تک وضو نہیں کرتے، ہم آپ کی گفتگو نہیں کرتے، ہم آپ کی گفتگو نہیں کرتے، اور ان کا دامن ایمان سے خالی گئے جو میرے آقا کی جستجو نہیں کرتے، ان کے دامن ایمان سے خالی گئے جو ان کی جستجو نہیں کرتے۔ اور میں جانتا ہوں کہ نیکوں میں میرا نام نہیں، یہ میں جانتا ہوں کہ نیکوں میں میرا نام نہیں، پر نبی کی آل کا نوکر ہوں، کوئی نام نہیں، اور 5 تن کا پٹا ہے گلے میں تو جانتی ہے دنیا، 5 تن کا پٹا ہے گلے میں تو جانتی ہے دنیا، وہاں کرتا کسی سے کوئی کلام نہیں، اور یہ میرے آقا کی کریمی ہے میرے یارو کہ اسے بھی خریدتے ہیں جس کا کوئی دام نہیں، اسے بھی خریدتے ہیں جس کا کوئی دام نہیں۔ بڑی صلی اللہ جہان سارا تو پھر لے پاویں، مدینے ورگی فضا نہ ملسی، جہان سارا تو پھر لے پاویں، مدینے ورگی فضا نہ ملسی، ذرا مل کر کہتے ہیں جہان سارا تو پھر لے پاویں، مدینے ورگی فضا نہ ملسی، ہاں جہان سارا تو پھر لے پاویں، مدینے ورگی فضا نہ ملسی، اور حضور جے در جیا کوئی در، حضور جے در جیا کوئی در، کتے بھی دوسرا نہ ملسی، جہان سارا اور اے پھل تے کلیاں می ہن سونے، اے چن تے تارے بھی بون سونے، اے پھل تے کلیاں بھی ہن سونے، اے چن تے تارے بھی بون سونے، پر تو سارے سونے ایک تھاں تے کر لے، تو سارے سونے ایک تھاں تے کر لے، حضور ورگی ادا نہ ملسی، تو سارے سونے ایک تھاں تے کر لے، حضور ورگی ادا نہ ملسی، اور جے تو
ساڈی من لے مدینے آ جا سبحان اللہ جے تو چاہویں خدا نو ملنا پھر ساڈی من لے مدینے آ جا کیوں کہ مدینے تینوں خدا نے ملنا مدینے تینوں خدا نے ملنا مدینے باجو خدا نہ مل سی مدینے تینوں خدا نے ملنا مدینے باجو خدا نہ مل سی اور خدا آج دی محفل دے حوالے نال شعر اللہ اللہ خدا جے دیوی توفیق بندیا جہان جا کے تو پھر لے پاویں ارے قرآن دے کاری ہزار مل سن قرآن دے کاری ہزار مل سن پر کاری کربلا نہ مل سے نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری شہدائے کربلا قرآن دے ہاں قرآن دے کاری ہزار مل سن پر کاری کربلا نہ مل سی ربا کرم جا کرے اساں آسیاں تے ربا کرم جا کرے اساں آسیاں تے ہر نظر نیاز دا واسطائی جڑے آپ اٹھائے نے عربی دے اس ہر ایک ناز دا واسطائی خالی موڑنا اساں سارے آنو تینو نبی دی آل دا واسطائی جیڑی پڑھی نماز وچ کربل تینو اوس نماز دا واسطائی جیڑی پڑھی حسین نے وچ کربل تینو اوس نماز دا واسطائی کاریے کربلا ہاں کاریے قرآن ہزار مل سن پر کاریے کربلا نہ مل سی اور اے حسین رسول تو وکھنا کا اللہ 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 اے حسین رسول تو وکھنا کر اے حسین سکون رسول دائے پہرے دارے اوس قانون دائے جگتے جو قانون رسول دائے حاکم عرش تو لے کے فرش تائیں ہر کوئی ممنون رسول دائے ارے باغی اوس نو کہنا ہے شرم تے کر جدے جسم وچ خون رسول دائے باغی اوس نو کیا حسن حسین دا پوچھنا ہے کیا حسن سبحان اللہ جی کیا حسین دا پوچھنا ہے ہر انگ حسین حسین دائے ہر سید اس کائنات اندر در اصل امین حسین دائے ہر سید اس کائنات اندر در اصل امین حسین دائے حاکم حق نو کیوں نہ حق منیے ساڑے وچ یقین حسین دائے چھڑ کے پاک حسین نو دین دسے تینو پتہ نہیں دین حسین دائے چھڑ کے پاک شاہ است حسین بادشاہ است حسین دی است حسین دی پناہ است حسین ہاں چھڑ کے پاک حسین نو دین دسے تینو پتہ نہیں دین حسین دائے سبحان اللہ تینو پتہ نہیں دین حسین دائے تے جیڑے لباں تے نام محمد دا جنہاں لباں تے نام محمد دا او دل بے چین نہیں ہو سکدا منظر وصل دا جنہ حسین
ہوئے وانگ کعبہ کو حسین نہیں ہو سکتا وانگ کعبہ کو حسین نہیں ہو سکتا دشمن علی دا ہووے تے کول یودے کدی شاہ سکلین نہیں ہو سکتا حاکم بعد حسین حسین دی سو کوئی اور حسین نہیں ہو سکتا ہاں بعد حسین دے اور شعر سنیے اللہ اکبر شبیر دے چرچے ہر تھاں تے بے نام حسین تے کوئی نہیں شبیر دے چرچے ہر تھاں تے بے نام حسین تے کوئی نہیں ایدی قیمت پوچھ حیدر تو بے دام حسین تے کوئی نہیں اے حاکم دین بچاون وچ ناکام حسین تے کوئی نہیں اے آخر لال ہے مائی فاطمہ دا کوئی عام حسین تے کوئی آخر لال ہے مائی فاطمہ دا کوئی عام حسین تے کوئی نہیں ہمیں نت دستار نویچی کا ہمیں گلی گلی پھر کے بڑی توقیر بڑی عزت والی چیز ہے ہمیں نت دستار نویچی کر توقیر دا ملی کوئی نہیں جے یار جکڑے وچ زلفاں پھر زنجیر دا ملی کوئی نہیں ہاں یار جکڑے وچ زلفاں پھر زنجیر دا ملی کوئی نہیں لکھا حاکم شان جے پنج تن دی پھر تحریر دا ملی کوئی نہیں ہر چیز دا مل ہے دنیا تے پر شبیر دا ملی کوئی نہیں شبیر دا ملی کوئی نہیں کیا نبی نے حسین ہر پل ہماری نظروں میں شان رکھنا کیا نبی نے شبیر ہر پل ہماری نظروں میں شان رکھنا جو تم نے ہم کو زبان دی ہے جو تم نے ہم کو زبان دی ہے تو پھر یہ پاسے زبان رکھنا اور سنوں گا کہ تیری تلاوت اور قرآن پڑھنا تو ایسے پڑھنا کہ چاہے سر بھی جدا ہو تن سے چاہے سر بھی جدا ہو تن سے زبان پہ پھر بھی قرآن رکھنا چاہے اور جو وقت آئے حسین تم پر جو وقت آئے حسین تجھ پر تو پھر عطا میں کمی نہ کرنا اللہ اکبر جو وقت آئے حسین تجھ پر تو پھر عطا میں کمی نہ کرنا نہ گھر میں رکھنا چھپا کے اکبر نہ گھر میں رکھنا چھپا کے اصغر نہ پاس اکبر جوان رکھنا نہ پاس رکھنا نہ پاس رکھنا چھپا کے اصغر نہ پاس اکبر جوان رکھنا اور یہ نانا تیرا حسین تجھ سے یہ کہنے آیا ہے کربلا میں یہ نانا تیرا حسین تجھ سے یہ کہنے
کہنے آیا ہے کربلا میں یہ دین میرا میری شریعت تیرے حوالے خیال رکھنا ہاں یہ دین میرا میری شریعت تیرے حوالے خیال رکھنا دو میاں صاحب نے شعر آخر تے پیش خدمت ہے آپ نے فرمایا کہ سیکھاں تے مکھن پکونا سیکھاں تے مکھن پکونا یارو ڈاڈا اوکھا کم میں نیزے تے قرآن سنانا تے سخی حسین دا کم میں تے نماز قرآن دے کاری اسا سو ڈٹھے پر نماز دا کاری کوئی نماز دا کاری حسین نو تکیا جدی ہیٹھ خنجر دے ہوئی نماز دا کاری حسین نو تکیا جدی ہیٹھ خنجر